فلاحو اسلم، اس تو اپنے اس کے مالک کے سامنے جھک جاؤ. اسلام فلاحو اسلم، اپنے آپ نو دے حوالے کر دیو، سپرد کر دیو. وبشر المخبتین، اور نیویں ہو جان والوں اللہ دے رسول بشارت دے دے کہ جڑے جھک جان گے اللہ دے سامنے تکبر اور غرور نہیں کرن گے، ساریاں کامیابیاں انہاں دے قدم چومن گے. اکرم والوں میں جہنم ٹھونس دوں گا، الیس فی جہنم مثوی للمتکبرین. جڑے بڑے بنے انہاں دا ٹھکانہ دوزخ چ نہ میں بنا رہا ہوں، تھوڑ کتنے بناؤں کہ ایک ناچیز نطفے تو پیدا ہوئے، جدوں چاواں پھونک مار کے اڑا دیاں، اور انہاں دی زندگی موت میرے قبضے تے ظالم تختہ دے بہ کے بگڑ گیا. انہاں نے یہ کیا کہ اسی ہیں سب کچھ، مینوں بھول گیا. یہو جہ متکبراں دا ٹھکانہ اگر دوزخ نہیں تو ہور کی ہے؟ سوال کیتا رب نے، انہاں نوں اوتھے نہ چونکاں ہور انہاں دا حشر کی ہوئے. تے جڑے مخبتین نیویں ہو گئے، پست ہو گئے، بالکل تھلے لف گئے، انہاں واسطے بشارت ہے، خوشخبری. دنیا چ انہاں دا انعام ممبر و محراب تو پکارا جانا. صدیاں گزر گئیاں، پتہ نہیں قبراں چ انہاں دی ہڈیاں دا کی حال ہے، مگر اسی اج بھی انہاں نوں رحمت اللہ علیہ کہ ساڈے سراں دے اتاج ہے. جدوں کسی مسلمان نے انہاں دا نام لینا ادب نہ سر چک جانا، کیونکہ وہ اللہ دے سامنے نیویں رہے. کیونکہ رب نے من تواضع للہ رفعہ اللہ، اللہ دے رسول علیہ السلام نے فرمایا تھے معاملہ الٹا، جنہ کوئی نیواں ہوگا اللہ انہاں ہی تان انہوں اونچا کرے گا، انہوں سر بلند کرے گا، اور جڑے بڑے بن گئے انہوں زمین تے ساتھ. تو اللہ نے فرمایا فلاحو اسلم، ایک ہی خدا ہے، ایک ہی مالک ہے، اپنے آپ نو